بیان کرتے ہیں ایک شخص مشرقی دنیا دی سب تو بڑی خوبصورتی لمبا تے باریک نقش سمجھے دی نا تو نے ذہن چا گیا ہن میں تو دیکھ جلدی نال بڑی تیزی نال ٹائم بچاواں تے دساں سرکار دے خط و خال بینی مبارک لمبی تے باریک پیشانی کوشادہ داڑھی گھاٹی زلفاں نانے انگور رنگ گندمی توجہ ہے اسنان کل منشار آقا دے دندان مبارک دے وچ فاصلہ ہو سی آکھیا گے زیادہ شبیہ نبی خدا مصطفیٰ علی اکبر بھی نبی کی شبیہ امام مہدی بھی نبی کی شبیہ محمد باقر کا پتر پشد اللہ بڑے بڑے مجتہد خیرات گندے ایران دے جناب سلطان علی بن محمد باقر کا ٹی وی دے اوپر متعلق بولیا باقیت اللہ تھا جنہیں قتل کیتا شمر دی نسل چو ارکم آئے حسین دی نسل چو ارکم شمر دی نسل چو قتل کیتا محمد باقر کا بیٹا جیڑا نبی دے مشابہ علی اکبر نبی دے مشابہ سلطان علی بن محمد باقر نبی دے مشابہ مہدی بھی نبی دے مشابہ لیکن میں روایت سے نہیں پڑھیا جو محمد دے سجے رخسار سے تیریا نہیں پڑھیا میں علی اکبر دے سجے رخسار تے تل نہیں پڑھیا سلطان علی دے سجے رخسار تے تل عسکری دلال تا ذوالفقار دی الغار نام جنہ مکے چ اپنے نور دی زیارت کرے سی میرے مولا دے سجے رخسار تے تل ہو سی اور تل لوگاں دے چہرے تے کالا نظر تے مہدی دے چہرے تے چمکدا نظر